تاں انج سمجھو ننگی تلوار تے ٹرنا۔ سجن رکھنا تاں انج سمجھو ننگی تلوار تے ٹرنا۔ انہاں دے مان ہوندے ہن، انہاں دے دل تے راج ہوندن۔ تلخ روز نہیں بندے، ایہہ بہوں نازک مزاج ہوندن۔ ایہہ پودے صاف نیتاں دے زمیناں تے اگائے ویندن۔ انہاں پانی دی جا تے عرق ہنجواں دے پیائے ویندن۔ موسم دے مطابق خاص ایہہ دھپ چھاں تے رکھائے ویندن۔ تے بد نظراں دی نظراں توں توجہ نال بچائے ویندن۔ جعفری صاحب، ایہہ راتاں جاگ کے کٹیے تاں پھلدار بندے ہن، جے بچ جاون شباب بندے، نہ بچن گل دا کھاج بندے ہن۔ تلخ روز نہیں بندے۔ اچھا بھائی جان، اسی اس وقت بھیرہ سروس ایریا تے موجود ہاں جناب۔ ساڈے قابل عزت، قابل احترام جناب محترم چوہدری عمر گجر صاحب اور جناب رانا صغیر صاحب اور خان صاحب، ساڈے پشاور توں دوست، سپیشل ساڈے مہمان جنہاں نوں کہ بوڑا سنگت الوداعی کرن آئی ہے، اور جناب حاجی صاحب موجود نے اور بقایا ساڈی وی سنگت موجود ہے۔ اچھا، چوہدری عمر گجر صاحب، اگے موضوع چل رہیا ہے کہ چوہدری محسن فاروق سموٹ دا کل اسی جعفر چوک میچ کرنا، جس دی سانوں بہت ہی سموٹ صاحب دی کمی محسوس ہو رہی ہے۔ اور کہ تساں دوجا سوال کیتا کہ سموٹ والا کیویں وفات پا گئے، کے مسئلہ بنیا ہے۔ رانا صاحب، تاریخ گواہ ہے، دھرتی تے چنگا وقت سموٹ نبھایا ہے۔ خان صاحب۔ ہاں۔ تاریخ گواہ ہے، دھرتی تے چنگا وقت سموٹ نبھایا ہے، پر توئے محسن دی موت اچانک سانوں بہوں ارمان لوایا ہے۔ آہا۔ اج دنیا من گئی ہے رستم جھایا، درویش اک سچ فرمایا ہے۔ سنگتاں دی درد تاریخ دے وچ سدا یار نوں یار مرایا ہے۔ چوہدری عمر گجر صاحب، کہ ٹر گئے کھڈکار تے بھج گئیاں کھیڈاں، اتھے کہیں وی تگنا کوئی نہیں۔ بھارا کہیں پڑ وچ وی محسن وانگوں چا بالکل سگنا کوئی نہیں۔ واہ۔ گجر صاحب، جویں لگدیاں طاہر سموٹ نوں ٹھگیا ہے، کہیں کہیں نوں ٹھگنا کوئی نہیں۔ افسوس سموٹ سموٹ دا نعرہ کہیں پڑ وچ لگنا کوئی نہیں۔ گجر صاحب، تینوں ڈھکدے یار اسی ہاسے، تیری سنگت دے جوڑدے ہاسے۔ سٹ گھتی مگر بے لوڑاں دے، تیری شے جا لوڑدے ہاسے۔ ادھ راہ وچوں جھڑکاں نال اٹائی، تیرے نوکر توڑدے ہاسے۔ تیری تک نہیں پئی اللہ پاک دی سونہہ، بندے درد کروڑدے ہاسے۔ اگلی گل حاجی صاحب تے رانا صاحب تے خان صاحب کہ اچے بول زوال دا مڈھ ہوندن، ایہا خوف رکھیوے روح وچ۔ رہیا چر تائیں ساویں ہٹیاں وکدا، سردار بیگانی جوہ وچ۔ خان صاحب، جداں اپنے مردن چھاں تے رکھدن، گل غلط ہے ملک دے منہ وچ۔ ہوندی چھک راہ سائیں جے اپنے خون وچ، کیوں یوسف سٹدے کھوہ وچ۔ تے رانا صاحب، آخری لطیفہ تے اس توں بعد آخری شعر تے وت جانے یا علی۔ گجر صاحب، مصلی گیا حج تے، مصلی حج توں واپس آیا، اوہدے کولوں کسے پچھیا، بھئی سنا، کیہو جیہا سفر ای، کیہو جیہیاں زیارتاں کیتیاں نیں؟ گجر صاحب، مصلی آکھیا، زیارتاں تے بڑیاں بڑیاں کیتیاں نیں، بہرحال ہک جا تے منک بہوں لگا ہے۔ اس پچھیا، او کیہڑی جا تے منک لگا ای؟ اس آکھیا، جس ساریاں شیطان نوں کنکری ماری، جس شیطان نوں کنکری میں ماری۔ اس آکھیا، چوہڑیا تیرا حق نہ ہی۔ بندہ ہر ملاقات نوں آخری سمجھے، کہ انسان بے اعتبارے۔ اسے کان انسان تے لازمی ہے نہ خلق دے نال گزارے۔ لقمان دے پتر وی بچدے جداں ست تکبیر چا مارے۔ انج جیویے درج جے مر گیاں وی کوئی بشر نہ یاد وسارے۔ واہ، واہ۔ اچھا جی، پاکستان تے زندہ باد۔